بازار اندر تے کربلا دے سرے بازار اندر تے پتر علی دا بے تقصیر لٹیا تے ذرا ترس نہیں آیا ان ظالمانوں بی بی آلیہ دا ویر لٹی تے بال بچے سب کو دیتے انہاں موزیاں دو جگ دا پیر لٹیا تے آجی کی جرتائی انہاں شامیاں دی او سید اپنیاں پر تقدیر لٹیا تے دنیا آجی آسان پنگراڑے آلے ہو سرکار فرما دے دنیا تے اے آمڑا اے نائی اے احسان گا اے نمالی محمد بخشا تے دے کے سر دی بالی ہوئے نصیب نبی پاک دا کلمہ دین قبول محمد لا الہ الا اللہ سچ رسول محمد اور جناب فرمائش دا سخن ضلع دے پڑھ کے آخر تے دعا ہوگی جویں چودھری شہباز گجر صاحب کہہ رہے ہیں حاجی احسان صاحب اور جناب چودھری خلیل صاحب اللہ دی ذات اس گھر نو لبے قیامت تک وسطہ پہ رستہ رکھے اور شادی چودھری سمیلہ گجر صاحب دی اللہ تعالیٰ قائم تے دائم رکھے اور ایک گھر لبے قیامت تک وسطہ رہے اللہ تعالیٰ اس گھر نو حسد دے حسد تو بچائے ظالم دے ظلم تو بچائے اور جناب آجی آسان گجر صاحب چوہان گجر آپ بنگراڑا انہوں دے حکم دے مطابق باپ دی شاندہ سخن میاں صاحب رومی کشمیر لکھ دیں گل اصل بتا لے گئے ہوئے میں نے رنگن پیرہ شاگاری کلندر نے چاڑی میاں محمد صاحب دی دعا کھڑی دے تائیدار دی تو سرکار لکھ دیں باب مرے تے کمر جا ٹوٹ دی کمر جا ٹوٹ دی او جاندہ ویڑا خالی تے ماوا بعد محمد ونشا اے ان کرے دا گون رکھوالی چودھری مدثر اور چودھری مدثر نہ یار ہے نا انہوں نے کوئی نہ بچے مسوم پاک لوگ نہ یار نہیں کونی شواز نہ یار نہ پلیز چودھری مدثر صاحب تسی گجر بادشاہ ہو میں سمجھے لمڑدار ہو